آہ ویکھ سکدے او، ایہہ جسم دے اُپر کنیاں پین ڈیہہ پئیاں نیں، کنیاں پئی جاندیاں تے جیہڑی مٹی اے نا، ایہہ نیچے بیٹھ گئی اے۔ اور ہوا ہے مطلب کہ ٹھنڈی ٹھنڈی۔ او پھڑیو، ٹوپی پھڑیو، او ٹوپی پھڑیو۔ ایس قدر تیز طوفان تے آندھی چلن ڈئی اے تے یقین کرو بس ایس طرح اسیں رڑھدے جاندے آں۔ تے آہ پچھے جناب آن ڈئے نیں حیدر ڈان صاحب۔ حیدر صاحب، کدھروں آئے او؟ اچھا جی، آئیو۔ اوہ سائیڈ تے جناب آ گیا عبدالہادی وی۔ ہاں جی۔ پہلی دفعہ ایس بچے نوں جیہڑا اے نا، اوہ جی پھڑیا ہتھ دے وچ۔ کیا بات اے، کھیرے ای کھیرے، کھیرے ای کھیرے۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ جی پورب کلیر۔ میرے نال نیں جناب زبیر صاحب تے نال نیں جناب دانش بھائی، تے اسیں جناب باہر چلے آں ذرا گھمن پھرن واسطے، کیونکہ موسم بڑا زبردست بن گیا۔ سارا دن جیہڑی اے نا شدید گرمی پئی اے، اور گرمی توں بعد جناب یکدم موسم بدل گیا تے شدید گرمی چل رہی اے۔ تے اُڈ اُڈ جاندے آ جناب، تے ہن نال بارش اے۔ تے بندے جناب اوہ پچھے جیہڑے نیں نا، ویکھو لک گئے نیں۔ اوئے آئیو، آئیو، آئیو۔ آہ ویکھ سکدے جی کس طرح جناب اپنا نیر بڑا چلن ڈیا۔ باقی اللہ دا شکر اے کہ موسم جیہڑا نا بڑا خوبصورت ہو گیا۔ بارش پین دے نال ایہہ ہوئے گا کہ جناب رات جیہڑی نا سکون دے نال ٹھنڈ دے وچ گزر جائے گی۔ ایہہ ویکھ سکدے او، ایہہ جسم دے اُپر کنیاں پین ڈیہہ پئیاں نیں، کنیاں پئی جاندیاں تے جیہڑی مٹی اے نا، ایہہ نیچے بیٹھ گئی اے۔ اور ہوا ہے مطلب کہ ٹھنڈی ٹھنڈی۔ او پھڑیو، ٹوپی پھڑیو، او ٹوپی پھڑیو۔ سر دے اتوں ٹوپی گئی اے ڈگ۔ شانی صاحب ویکھ کے، بھائی ویکھ کے۔ اودھر دے جی بچے کرن ڈئے نیں خوب انجوائے، مزے لین ڈئے نیں جناب، نمکو شمکو کھان ڈئے نیں، موسم نوں انجوائے کرن ڈئے نیں۔ مزہ آ رہیا؟ آ رہیا نئیں جی، آ رہیا، آ رہیا۔ اوئے ہوئے۔ اینا کر طوفان سی کہ نال دے دیہات گئے ہاں تے جناب اوتھے مت وج گئی رستے تے موٹر سائیکل تے، تن چار دفعہ کھلونا پیا، اکھاں پور کیتیاں جناب گھٹے مٹی دے نال۔ تے محلے دے وچ وی شدید ترین جیہڑی جناب طوفان، مٹی مٹی جناب۔ بن رہی اے۔ مزہ آ رہیا، مزہ آ رہیا، انجوائے ہو رہیا موسم۔ ہاں جی دانی جی، کیسا بارش ہو رہی اے؟ آہ اک قوم اے، اوہناں نال وی بھیڑے ہو گئے، کہندے نیں ٹھنڈ لگن ڈئی اے۔ مزے جی مزے نیں۔ اللہ دا شکر اے، موسم خدا ایسا اینا ٹھنڈا ہویا کہ اسیں اتھے باہر نکلاں۔ واہ، سکون دے لگے۔ ایہہ ویکھ سکدے جی کس طرح جیہڑا نا نیر جیہڑا چلن ڈیا۔ الحمدللہ، الحمدللہ جناب، کیوں نئیں؟ تے قسم نال جسم نوں سکون جیہڑا نا، اوہ ہون ڈیا، جسم ٹھنڈ محسوس ہون کرن ڈیا۔ تے گرمیاں دے وچ ٹھنڈ جیہڑی اے نا، اوہ اکثر ہو جاندی اے جدوں بارش ہوندی اے، موسم ٹھنڈا ہوندا اے۔ لیکن سردیاں دے وچ گرمی نئیں ہوندی سوائے بستر توں۔ تے زبیر صاحب، گل ٹھیک اے کہ نئیں؟ ہاں جی، گل اے۔ ماشاءاللہ، ایس طرح جناب جیہڑیاں فصلاں نیں نا، اوہ کٹ دتیاں گئیاں نیں جی، ادھر ذرا دکھاؤ۔ تے اگوں جیہڑی نویں فصل اے، اوہ لگے گی جناب مونجی دی فصل۔ تے انشاءاللہ جدوں مونجی دی فصل لاہواں گے، اوہ وی تہاڈے نال جناب شیئر کراں گے کہ مونجی جیہڑی اے، اوہ کس قدر جناب، کس طریقے دے نال جیہڑی اوہ لگائی جاندی اے۔ زبیر صاحب، آکھیا کنی مونجی لانی اے؟ مونجی انشاءاللہ ایتکی لانی اے کوئی 20 کلے۔ ماشاءاللہ جی، 20 کلے مونجی لانی اے۔ ہاں جی، تے اپنے پنیری بیجن لگے آں، کل تھاں بنا کے آئے آں، پیلی بنا کے آئے آں کل۔ ہاں ہاں۔ تے ہن جدن بیجاں گے تہانوں لے جاواں گے پنیری جدن بیجی۔ ہاں جی، ضرور جناب، اسیں وی پنیری جیہڑی جناب اوہ بیجاں گے، اپنا جناب چھٹا لاواں گے ضرور پنیری دا۔ دانش صاحب، کیسا موسم لگن ڈیا؟ موسم بہت ہی رومانٹک بنیا ہویا اے۔ اچھا۔ تے اک جیہڑا نا ہمسفر دی ضرورت اے وچ۔ او نئیں نئیں یار، اوہ جدوں اپنا گھر دے کہندے نا، اوہ جناب اودوں ای ہونا جدوں رب نوں منظور ہونا اے۔ اودوں ای جناب ہمسفر ملنا، اس توں پہلاں نہیں۔ نہیں، اک اپنی زندگی دا وی فیصلہ ہوندا نا کہ انسان زندگی دے وچ کوئی نہ کوئی اچھی لگدی اے، جنہاں اپنا کہ اوہ لو میرج کرنا چاہندا اے۔ بھا جی، پہلاں اپنے پیراں تے کھلونا چاہیدا وے۔ اپنے کی پیراں تے کھلوتے؟ پیراں تے کھلوتے نہیں آ۔ میں ٹرن ڈیا۔ چلو ٹھیک اے، فیر ٹری آؤ۔ اوئے، اوہ ہمسفر جناب اک لمٹ ہوندی اے، اوہ جدوں تسی اپنا کامیاب ہو جاؤ گے نا، فیر تہانوں سجیوں، کھبیوں، اگوں، پچھوں رشتے ای رشتے۔ رشتے جیہڑے نیں نا، ایہہ جناب چلدے نیں خلوص دے نال، تے ہن جیہڑا ٹائم اے نا، چلدے نیں پیسے دے نال۔ پیسہ ہوئے تے رشتے چنگے نیں، تے جے پیسہ نہ ہوئے تے جناب کچھ وی نہیں۔ ایہہ جے ساڈا مین روڈ اے، تے ماشاءاللہ جی ٹی روڈ دے قریب جیہڑا نا اسی رہندے آں۔ ایس قدر تیز طوفان تے آندھی چلن ڈئی اے تے یقین کرو بس ایس طرح اسی رڑھدے جاندے آں۔ تے آہ پچھے جناب آندے نیں حیدر ڈان صاحب۔ حیدر صاحب، کدھروں آئے او؟ اچھا جی، آئیو۔ اوہ سائیڈ تے جناب آ گیا عبدالہادی جی۔ ہاں جی، عبدالہادی صاحب، کدھروں آ رہے او گھروں؟ جی۔ کیسا مزہ آ رہا اے؟ یار، بہت مزہ آ رہا، بارش بھی ہو رہی ہے۔ بارش وی ہون ڈئی اے تے موسم صحیح ہو گیا۔ جی۔ ساری دیہاڑی موسم کیہو جیہا رہیا؟ پہلے تو سورج نکلا تھا، پھر بعد میں بادل بن گئے۔ تے گرمی کیسی سی اج؟ بہت تیز۔ بڑی گرمی جناب، گرمی نے اج لمب کر دتی اے لوکاں دی جناب۔ پر موسم ہن جیہڑا سوہنا بنیا نا، چس آ گئی اے جناب۔ اللہ دا لکھ لکھ واری شکر اے جی، الحمدللہ۔ ایہہ دیکھ سکدے جے، پہلی دفعہ ٹٹیولی دا بچہ جیہڑا نا ہتھ دے وچ پھڑیا تے ماں اوہدی جیہڑی نا اودھر، اوہ جناب پریشان اے، لیکن اسی ایہنوں کچھ نہیں کرنا۔ بڑا ای ماشاءاللہ خوبصورت لگن ڈیا وے۔ پہلی دفعہ ایس بچے نوں جیہڑا اے نا، اوہ جی پھڑیا ہتھ دے وچ۔ کیا بات اے جی، بڑا سوہنا لگن ڈیا۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، اوئے ہوئے۔ او بس، او بس، او بس، او بسم اللہ۔ او اوہدی ماں جیہڑی اے نا، اوہ دیکھ سکدے او جناب، ایہدے واسطے رون ڈئی۔ ایہہ جے سامنے ٹٹیولی جیہڑی اے نا، نظر آن ڈئی۔ آرام نال۔ ایہہ بھائی، اسی تیرا بچہ چھڈ کے چلے آں۔ ایتھے، ایتھے۔ لے کے چلے۔ ایہہ وے، ایہہ وے۔ ایہہ جی، ایتھے اسی ایہنوں چھڈ دتا، کیونکہ اوہنوں پتہ وے کہ میرا بچہ کتھے وے۔ ایہہ جناب، ایہہ توں بچہ ویکھیا؟ ایہہ میں اج ویکھیا۔ تے ایہہ اگے کہہ رہیا اے کہ 2 مہینے بعد کی ہویا؟ ایہنے بچہ کڈھیا۔ 2 مہینے بعد۔ ہاں جی۔ انڈے دیندیاں نیں پتر، بچے بعد چ ہوندے نیں۔ ہاں جی۔ انڈے ویکھے سن؟ ہاں جی۔ لو جی، بچیاں نے ایتھے نظر رکھی سی کہ جدوں ایہہ بچے دے گی نا، انڈے دے گی، انڈیاں توں بچے نکلن تے اسی دھیان رکھنا۔ بڑا ای خوبصورت، بڑا ای پیارا بچہ جیہڑا اے۔ واہ جی واہ، کیا بات۔ اسی ایدھر تے ایدھر ویکھنے آں جناب، ایس طرف کی ہو رہیا تے ڈیرے تے جا کے تہانوں دکھانے آں اپنے امباں دے درخت دی فصل۔ ماشاءاللہ سوہنیاں بھنڈیاں جیہڑیاں نا، ایدھر لگ گئیاں نیں۔ تے ایس طرف نیں جناب کھیرے دیاں ولاں جی، ایس طرف ایہہ کھیرے دیاں ولاں نیں۔ تے ایہہ جناب اساں کھیرا ایتھوں لیا توڑ، تے کھیرا ماشاءاللہ دیسی کھیرے جیہڑے نیں نا، ایہہ اوہ لگے ہوئے نیں۔ تے ہور ویکھنے آں کوئی کھیرا لبھدا سانوں۔ ایہہ وی جے چھوٹا۔ واہ جی واہ، کیا بات اے، کھیرے ای کھیرے، کھیرے ای کھیرے۔ ایس طرف نیں جناب ایہہ دوانے، تے دوانے ہجے چھوٹے نیں، تے دوانے جیہڑے نیں نا، اوہ ہجے اگوں ودھن پھلن نہیں ڈئے، کیونکہ ایہناں نوں پانی جیہڑا نا، اوہدے نال صحیح طریقے نال نہیں لگن ڈیا، جیہدی وجہ دے نال دوانے جیہڑے نیں نا چھوٹے رہ گئے نیں۔ تے اوس طرف جناب اوہ لگے نیں ٹماٹر، تے نال نیں اوہدے مرچاں دیاں فصل۔ ایہہ ٹماٹر تے نال مرچاں، چھوٹے چھوٹے پودے نیں، لیکن مرچاں بہت زیادہ لگیاں نیں۔ تے آئیو جی، ہن چلنے اسی سدھے ڈیرے دی طرف۔ ماشاءاللہ جی، امب، امب ای امب۔ مزے والے جناب، کہنا امب لگے نیں۔ تے امب جیہڑے نیں ہن پکنا شروع ہو گئے نیں ماشاءاللہ۔ ویکھنے والا مٹھا وی ہے وے کہ نہیں۔ ہے مٹھا، پر گری ہجے وچوں کچی اے۔ تے پھل جیہڑا جناب، اوہ ماشاءاللہ بڑا لگا۔ پھل دے نال بوٹا جیہڑا اوہ بھریا ہویا ایس ویلے فل۔ بڑا گھٹا مٹی تھکیا جناب، تے ہن آکھیا کہ تھوڑا تھوڑا جیہڑا نا پیر پور اوہ دھو دھا لئیے۔ ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ امید کراں گے تہانوں ویڈیو چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا اور ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔